لوگوں بھی پوری کوشش کرنی ہے موسیٰ علیہ السلام کامیاب کرنا ہے، زیادہ تو زیادہ محنت کرنی ہے۔ شارٹ پروگرام دے وچ ایک کارنل میٹنگ دا مینوں میسج ملیا ہے، کارنل میٹر چوئس آف کرواؤ۔ میں کارنل میٹنگ یہ کام کیتا ہے کہ ظہیر نے فون کیتا ہے، میں کیا مطلب کارنل میٹر دا بندوبست کرنا، انہوں نے کہا بھائی صحیح ہے۔ تو یہ کارنل میٹنگ شارٹ ٹائم دے وچ تے سارے بھراواں رل کے جنی میری فیملی ہے، میرے مسیر نا، مامے دے پتر نا، انہاں دن رات محنت کر کے، ہر بندے دا ترلہ محنت کر کے، کہ اس ویلے چار پارٹیاں نا ساڈیاں لتاں کپن والیاں بیٹھیاں نا، او جی تسی کدھر ہو، تسی دفن ہو گئے ہو، تسی اے ہو گئے ہو، تسی او ہو گئے ہو۔ تے اللہ دے فضل و کرم نال نہ اسی اج دفن ہاں تے نہ کل سی، ساڈا ایک ہی گھر ہے۔ سب دنیا رات کرے ٹر گئی ہے، سویرے کرے آ گئی ہے، میرے کو یورپی نیشنلٹی ہے، میں نہیں گیا، میں کار سرائے عالم کی لیا۔ آئی جی پنجاب نے آخیا نواز متبع شباز شریف آدھا نواز سانگڑیا نو پکڑو، ادھر کو راکٹ لانچر ایل ایم جی ہیں، وہ میں کیا ہے ہیں میرے کو کن لینیا بنواوا، میرے کو لے جاؤ۔ انہیں آخیا کسی بندے کی ضرورت نہیں پہن نو جمع اس کی بسم اللہ الرحمن الرحیم، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ میرے نہایت ہی واجب الاحترام تمام امت مسلمہ کے نوجوان، بالخصوص سٹیج پہ تشریف فرما ہے مہمان خصوصی چودھری موسیٰ الٰہی صاحب، ان کے ساتھ ہی چودھری حق نواز صاحب، چودھری نزاکت صاحب، چودھری شاہد رضا صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم، میرا نام ہے آک نواز، سانگ نمبردارہ نال میرا تعلق ہے۔ 90 دا میں یورپ چ رہ رہا، آلینڈ گیا سی، پھر بیلجیم گیا، اٹلی دے میں ڈاکومنٹ لئے، اس تو بعد میں پاکستان آمدہ جانا۔ 2014 چ میرا بھائی جھوٹا پرچہ بنا کے عدالت وچ تاریخ پیش کی تے گیا، سرائے عالمگیر تحصیل دے وچ، اتھے مطلب ہے کہ قتل ہو گئے ایک مامو ایک بھائی میرا۔ اس تو بعد مطلب ہے کہ اسی سیاسی دباؤ وچ رہے ہاں، اس ٹینشن دے وچ مطلب اسی ایک مطلب ہے کہ میٹنگ کرائی ہے موسیٰ علیہ دی، اس میٹنگ دے وچ اوہی میں بھائی دے قتل، مامو دے قتل دی ٹینشن لے کے میں مطلب کوئی غلط الفاظ بول سڑے جی دا میرا حقیقت نہ کوئی تعلق نہیں، میں اپنے گھر امن سکون نہ رہ رہا، تے نہ ہی میں کوئی غلط بندہ، نہ ہی میری کوئی غلط سوسائٹی ہے، نہ ہی میں غلط سوسائٹی زندگی دے وچ پسند کرنا، نہ ہی میں غلط سوسائٹی یورپ چ اپنائی ہے، نہ ہی میں پاکستان چ اپنانا چاہنا، نہ ہی میں اپنائی ہے۔ جو میں غلط الفاظ بول میرے منہ چوں نکل گئے جذبات، اور میرے اس کیس دا میرے بھائی دا کچھ بھی نہیں بنیا، دو بندے سزائے موت ہوئے، جڑا مرکزی ملزم ہے وہ مطلب بے گناہ ہو کے وہ فارغ ہو گیا ہے، وہ گھر اپنے بیٹھے ہے، اس وجہ تو میرے کو جذبات نہیں رہے۔ تو میں جڑی گل کیتی ہے کہ مطلب وہی میں معذرت کرنا، میرا اس نال کوئی لینا دینا نہیں ہے۔ چودھری زہلائی خاندان نال اج تو نہیں، ساڈے دادے تو ساڈا تعلق لگا ہوندا ہے، تے جب تک وہ ہے انہاں نال تعلق ہے، انہاں دی وجہ تو سانوں پریشرائز کردیاں رہیاں پارٹیاں، بل اس مطلب دباؤ وچ آ کے اسی اپنے گھر ثابت قدم رہے ہاں۔ ثابت قدم رہنے دے باوجود اسی یہ جلسہ کرایا موسیٰ علیہ السلام دا،
تو یہ جڑی میں غلط لفاظ بول گیا میرے جذبات بچ ہوش نہیں ہے، میں زندگی چ پہلی بار تقریر کیتی ہے، تو میں یہ خصوصی جو سرکاری محکمے انہوں کے میں معذرت کرنا، جو کوئی غلطی میری ہے معذرت کرنا، میں پر امن شہری ہاں، کوئی میرا کسی چیز کسی سسٹم نہ لینا دینا نہیں ہے۔ اوکے، خدا حافظ۔